نبی پاک دے یار دل دے بڑے امیر سن، ایمان دے بڑے مضبوط سن، وفا دے بڑے پکے اور پختہ سن۔ جے سمجھ نہ آوے نبی پاک دی وفا دی مثال تے ذرا غور تے کرو، پیراں وچ جُتیاں کوئی نہیں سن، پتے بن کے گزارا کردے رہے، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کیتی۔ حضرات دی وقار پیٹ تے پتھر بن کے گزارا کردے رہے، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کیتی۔ درختاں دے پتے کھانے پہ گزارا کردے رہے، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کیتی۔ اور جدوں بھی محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں کو خرچ کرن دا حکم ارشاد فرمایا، انہاں اپنے گھر دی فکر نہیں کیتی، انہاں اپنے بچیاں دی فکر نہیں کیتی، انہاں اپنی جان دی فکر نہیں کیتی، مصطفیٰ دے فرمان دی قدر کردے رہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے مولا وے، جیدی ذات قدیر ہے ہر شے تے، ان دی شان سنے دے مولا وے، تے میری یار دعا قبول تھی وے، اذان سنے دے مولا وے، ساہ نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے مولا وے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، علماء کرام دا اور شیوخ دا خوبصورت گلدستہ الحمدللہ اسٹیج تے تساں آپ دے سامنے موجود ہے۔ مجھ جیسے ناچیز طالب علم دا سبق سنانا اپنے مشائخ دی موجودگی کے اندر ایک سعادت دی بات ہے۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا عنوان ہے، اور جو آیت مبارکہ میں ناچیز طالب علم نے تو آپ دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ رب العالمین نے اس آیت دے اندر دو چیزاں بیان فرمائی ہیں۔ پہلے نمبر تے اللہ رب العالمین نے نبی علیہ السلام دی سیرت دا ذکر فرمایا، اور دوسرے نمبر تے اس سیرت نو تہاڈے اور میرے واسطے بہترین نمونہ بنا دیتا۔ سب تو پہلے تے یہ جاننا ضروری ہے کہ سیرت کنوں کہتے ہیں۔ سیرت دا آسان جہاں معنی میں تساں آپ دے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام فرعون دے بلوائے ہوئے جادوگراں دے سامنے کھڑے ہوئے تھے، اور انہوں نے اپنے کول موجود رسیاں اس طرح زمین تے سٹ دیتی، وہ رسیاں سپڑیاں دی شکل اختیار کر گئیں۔ تو اللہ پاک نے وہی فرمائی ہے، پیارے موسیٰ جڑا تواڈے کول عصا موجود ہے وہ عصا تسی انہاں دے سامنے پھینک۔ تو موسیٰ علیہ السلام نے وہ عصا پھینکیا، وہ بہت بڑا اژدہا بن گیا جو کہ انہاں سپڑیاں کو کھا گیا۔ تو موسیٰ علیہ السلام اس اژدہا کو دیکھ کے پریشان ہوئے۔ اس وقت اللہ رب العالمین نے تسلی دیتی سیدنا موسیٰ علیہ السلام، گھبرانا نہیں، پریشان نہیں ہونی، ٹینشن نہیں لینی، خذھا تسی نو پکڑو، تسی یہ تو ڈرو نہ بلکہ اس نو پکڑو۔ فائدہ کیا ہوئے گا؟ جو ہی تسی اس نو پکڑو گے، ڈرو گے نہیں، سنعیدھا سیرتھا الاولیٰ، اسی انہوں ایدی پہلی سیرت تے لوٹا دیا۔ کیا مطلب؟ انہوں ایدی پہلی سیرت یعنی اصلی حالت تے لوٹا دیا۔ ہن اژدہا پہلی سیرت تے آئے گا، مطلب اپنی اصلی حالت کیفیت اسی طرح عصا بن جائے گا۔ تو معنی سمجھ آیا کہ کسی چیز دی اصلی حالت اور کیفیت کو سیرت کہہ دیتے ہیں۔
اور سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مطلب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تو لے کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی موت پاک تک، آپ دی وفات پاک تک دی زندگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت ہے، اور اس نو سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کہتے ہیں۔ اور دوسری بات، یہ سیرت تواڈے اور میرے واسطے بہترین نمونہ ہے۔ مکمل سیرت مختصر جے وقت دے اندر، اس مختصر جی زندگی دے اندر کس طرح بیان ہو سکتا، لیکن میں بخاری شریف دے وچوں ایک حدیث تساں آپ دے سامنے پیش کرنے دا ارادہ رکھنا، انشاءاللہ العزیز امید رکھنا اس بات دی کہ تساں اگر غور اور توجہ دے نال اس حدیث نو سماعت فرما لیا تو نبی علیہ السلام دی سیرت مبارکہ دا خلاصہ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا تعارف تساں آپ دے سامنے واضح ہو جائے گا۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دین اسلام دی دعوت دا آغاز مکہ پاک وچ کیتا۔ 13 سال مکے دے اندر دعوت و تبلیغ دے سلسلے تو بعد آپ مدینہ پاک دے اندر ہجرت کر کے تشریف لے گئے۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ پاک دے اندر بھی دعوت و تبلیغ دا سلسلہ شروع کیتا، لیکن 2 ہجری دے اندر جنگ بدر، 3 ہجری دے اندر جنگ احد، دیگر غزوات، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مصروف ہو گئے، حتیٰ کہ صلح حدیبیہ تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک فیصلہ فرمایا کہ باہر دے ممالک دے جڑے بادشاہ نے اپنی دعوت دے سلسلے نوں وسیع کرن لئی ان ممالک دے بادشاہاں دی طرف کچھ خطوط لکھے جانے جو کہ دین اسلام دی دعوت تے مبنی ہو، انہوں نے دین اسلام دی دعوت پہنچانی چاہیے۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ خطوط لکھوائے، ان خطوط دے وچوں ایک خط نبی علیہ السلام نے حضرت دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ دے حوالے کیتا، روم دے بادشاہ ہرقل دی عدالت وچ ایک خط پہنچا گیا، جو کہ وہ خط صحیح بخاری دے اندر موجود ہے۔ اس خط دا مکمل واقعہ صحیح بخاری دے اندر موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت دہیہ کلبی رضی اللہ عنہ نو بھیجیا، روم دے بادشاہ ہرقل دی عدالت جے خط پہنچیا، انہیں خط ویکھیا، خط ویکھ کے آکھن لگا ایک نبی نے نبوت دا دعویٰ کیتا ہے، ایک ہستی نے رسالت دا دعویٰ کیتا ہے، انہوں نے پیغام بھیجا ہے نبوت اور رسالت نو تسلیم کرنا، لیکن سانو اس نبی دی سیرت دا ہی نہیں پتا، کردار دا ہی نہیں پتا، سانو پتہ ہی نہیں کہ اس نبی دے شب و روز کس طرح گزرے نے، جوانی کس طرح گزری ہے، پتہ ہونا چاہیے، پھر کلمہ پڑھا۔ پہلی بات جو تساں آپ دے سامنے پیش کرنا چاہنا، 60 سال زندگی کئی بندے گزاری بیٹھے نے، کئی بندے 30 سال والے تے اکثریت نال بیٹھے نے جنہاں 30 سال تو زیادہ عرصہ ہو گیا زندگی گزار دے۔ نبی علیہ السلام دا کلمہ بھی پڑھنے ہیں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا دعویٰ بھی رکھنے ہیں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو مر مٹن دا دعویٰ بھی رکھنے ہیں، لیکن نبی علیہ السلام دی سیرت دے بارے ساڑھے کو چند ایک سوال پوچھ لو، ساڑھی زبان خاموش ہو جاتی ہے، ساڑھی زبان کھلنی کوئی نہیں۔ سیاسی لیڈر کسے دی زندگی پوچھنی ہوئے انج انگلاں تے گن کے دسنے ہیں، انگلاں دے پورے نے نا انہاں تے گن کے دسنے ہیں، اینے اس سال وچ اے کام کیتا سی، فلانے نے اپنی حکومت وچ اے چنگے کام کیتے سن، اے پیڑے کام کیتے، ایتھوں ہی سیاست دی ساری پورے پاکستان دی ہسٹری ہونے کھلوا لو۔ ضیاء دور تو بلکہ یحییٰ دور تو شروع ہوندے نے اج تک سارے سیاسی لوگاں دے صحیح اور غلط فیصلے انہوں پوچھو، وزیر اعظم کیڑا صحیح سی کیڑا غلط سی، انہوں پوچھو، کنے صحیح فیصلہ کیتا سی کنے غلط کیتا سی، انہوں پوچھو، پتہ ہے سارا، اور ہر سیاسی لیڈر دی ہسٹری دا پتہ ہے۔ اور نوجوان طبقہ بیٹھا ہے، فلم سٹار لوگ، ڈرامہ نگار لوگ، انہوں دی پوری ہسٹری دا پتہ ہے، اور ایک کھیل تماشے والے کرکٹر لوگ انہاں دی ساری زندگی دا ہسٹری دا پتہ ہے، کتھوں جمے ہے، کتے پیدا ہویا ہے، کی سسٹم، کیسا خاندان، کیسی زندگی، غربت دی زندگی، امیری دی زندگی، کس طرح تو کتھوں تحفہ ملیا، فلانے میچ جو انہاں انعام ملیا، پوچھ لو ساری گل،
لیکن نہیں پتا تے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا نہیں پتا. سارے دی سیرت گنوا لو انگلاں تے گن دے انگلاں تے. فلانے نے اپنی زندگی دے اندر اننے چھکیاں دا ریکارڈ مارے ہے, فلانے نے اننے ٹیسٹ میچ ہیں چودہ اننا ریکارڈ ہے, اے جی T20 چودہ اننا ریکارڈ ہے, فلانے میچز ہے چودہ اننا ریکارڈ ہے. اے ملتان دے اندر میچ لگتے نے کاروبار لوگاں دے بند, اینی عوام ساڑی جاندی, اسی نہ جائیے انہاں ضروری ہے تھے آ کے تماشا لاؤنا ہے, یہ اسی جاندے ہیں تے تماشا لگتا ہے نا. ٹکٹاں پر کے ویکھن جاندے نے تے انہاں نال سیلفیاں لین جاندے نے. جلسہ ہوندا بھی مفت ہے, ٹکٹ بھی کوئی نہیں بلکہ کھانا کھوائیدا ہے, لیکن پھر بھی نہیں ہوندی. کوئی اشتہار نہیں لگتا میچ دا, بس ایویں ہی ہوائی اڑ جاندی ہے بھی میچ ہو رہا ہے. محترم سامعین کرام, انہیں کلمہ نہیں پڑھیا, انہیں کیا کلمہ پڑھن تو پہلے پتہ تے ہوئے اس نبی دی سیرت کیسی ہے. اتھوں اپنے علماء اور شیوخ دی موجودگی دوسرا ایک مسئلہ تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا, وہ یہ ہے کہ آج کل جہالوی جہلمی یا پرویزی فکر دے لوگ یا غامدی فکر دے لوگ جڑے منکرین حدیث نے, جڑے ہوندے نے کئی بندے بدبخت تواڈے سامنے آؤن گے اور 300 سال بعد حدیثاں لکھیاں گئیاں نے, اپنی مرضی نال محدثین نے حدیثاں لکھوائیاں, کیڑی ضرورت, قرآن کافی ہے, قرآن بن بڑی اپنی زبان کھولن گے. علماء تشریف فرمانے میں بڑے یعنی جنہوں کو نا گھٹ گھٹ کے لفظ بیان کر رہے ہیں. یہ شیوخ دا موجودگی دا وہ ادب و احترام نہ ہوندا تے شاید میں کھلے الفاظ ہے جو بات بیان کردا جیڑی بک بک تے بکواس کردے نے حدیث دے بارے. قرآن ہی کافی ہے جی, حدیث 300 سال بعد تے حدیث لکھی گئی ہے. اس حدیث تو کی ثابت ہویا, نبی علیہ السلام نے خط لکھوائے اور خط لکھوا کے اپنے صحابی نو روانہ کیتا. تو یہ نبی علیہ السلام نے جڑے خط لکھوائے سن یہ تہاڈا نامہ اعمال لکھیا سی, یہ نبی پاک دیاں حدیثاں ہی تے لکھیاں سن, یہ نبی پاک دے فرامین ہی تے لکھے سن. 300 سال بعد کتنے حدیثاں لکھیاں گئیاں نے بھئی. نبی علیہ السلام نے یہ باتاں اپنے صحابہ نو لکھوائیاں نے, یہ نبی پاک دے فرامین سن, یہ آپ دیاں احادیث سن. پھر عقیدہ رکھنا پائے گا جی میں قرآن اللہ دی وحی ہے اویں سونے مصطفیٰ دا فرمان بھی اللہ دی وحی ہے. جی میں قرآن حق ہے اسی طرح نبی پاک دا فرمان بھی حق ہے. جی میں قرآن تے ایمان رکھنا ضروری ہے اویں سونے مصطفیٰ دی حدیث تے ایمان رکھنا بھی سارے بولو ضروری ہے. کوئی متاں تانوں بکواس کردا پھر, بلکہ ایک ساڈے علاقے دے شیخ نے اللہ انہاں دی عمر دراز فرمائے, میں شیوخ دی موجودگی یہ بات بھی تواڈے سامنے پیش کر دیاں, چلو اصلاح ہو جائے گی. ایک بدبخت کہنے لگا میں حدیث کو نہیں مانتا, میں حدیث نہیں مانتا, حدیثاں 300 سال بعد میں نہیں مانتا حدیثاں. انہاں کہ کنوں مننا ہے بھئی تو, آندا میں قرآن مننا ہوں, بس میں حدیث کو نہیں مانتا. کی مننا ہے تو, آندا میں قرآن مننا ہوں. شیخ صاحب فرمان لگے منوا قرآن میں نہیں منتا ہے قرآن ہے, منوا قرآن میں نہیں منتا ہے قرآن ہے. آندا لے یہ کیڑی گل ہے. شیخ صاحب فرمان لگے منوا نہ اس قرآن نو, تو آنا نا قرآن مننا ہے تے مینوں منوا, یہ کیویں مننا ہے, کنے آکھیا قرآن ہے. آندا نبی پاک نے آکھیا قرآن ہے, اور کس آکھے. شیخ صاحب فرمان لگے اپنی عقل دا علاج کروا, قرآن نو منوا رہے ہیں حدیث دے ذریعے تے پھر آنا میں حدیث نہیں منتا. قرآن نو منوانا پہ حدیث دے ذریعے وے. نبی پاک نے فرمایا قرآن ہے, اے قرآن ہے. حدیث مننی ہے تے قرآن منیا نا, حدیث تے ایمان نہیں تے قرآن کو قرآن کون کہے گا. حدیث تے ایمان نہیں تے قرآن تے ایمان کس طرح لے کے آؤ گے. حدیث تے ایمان لے کے آئے ہیں, قرآن تے ایمان لے کے آئے ہیں حدیث دے ذریعے. حدیث تے ایمان رکھنا پائے گا تاں قرآن تے ایمان مکمل ہوئے گا. بولو قرآن بھی اللہ دی وحی ہے اور انہیں سونے مصطفیٰ دا فرمان بھی اللہ دی وحی ہے. دو باتاں کلیئر ہو. نبی علیہ السلام نے خط لکھوایا, انہیں بندے بھیجے, مختصر کرام بات ہوں, انہیں بندے بھیجے شام دی منڈی اچ بندے لے کے آؤ. سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ, سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ, نبی پاک دے جنتی صحابی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ. کئیاں نوں بڑی پیڑ بھی ہوندی ہے ابو سفیان بعد وچ مسلمان ہویا, پہلے کیوں نہیں ہویا, پہلے کیوں نہیں. اس وجہ تو کیونکہ اے کوئی کورس نہیں وی فلانی یونیورسٹی جاؤ تے صحابیت دا کورس کر لو تے صحابی بن جاؤ. اے نہیں کہ ساری رات سجدیاں گزار دیو تے تسی صحابی بن جاؤ گے. اے صحابیت دا عہدہ اللہ دی عطا ہے, اللہ جنوں مرضی دے تے جدوں مرضی دے, اے کیدی مرضی ہے,
اللہ پاک نے سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بعد ایمان دی توفیق دیتی، بعد صحابی بنایا، یہ اللہ دی مرضی سی، اللہ دی ونڈ سی۔ جدوں رب دا دل کیتا اللہ پاک نے تحفہ عطا فرمایا، کیونکہ یہ تحفہ اپنی مرضی نال نہیں ملدا، یا کسی بازار دا سودا نہیں بندہ دولت دے کے لے کے آ جائے، یا کسی اے نہیں کہ سجدے کر کے یا کورس کر کے صحابیت دا مل جائے۔ ایک کیدی عطا ہے؟ اللہ دی عطا ہے، اللہ نو بعد وچ منظور سی، اس لیے بعد وچ مسلمان۔ تین باتاں ہو گئی۔ سردار ابو سفیان چونکہ اس وقت مسلمان نہیں سن ہوئے، یہ عدالت دے اندر آ گئے، انہیں آخیا میں کوئی تواڈے کول سوال کرنے نے، انہاں سوالاں دے صحیح جواب دینا۔ جی صحیح جواب دینا جی، کرو سوال۔ سردار ابو سفیان دے کول ہرقل بادشاہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے پہلا سوال کرن لگا، کیف فیکم نسبہ، اے سردار ابو سفیان ذرا ہی بات دا جواب دے، اس بات دا جواب دے، کیف فیکم نسبہ، اے میرے مصطفیٰ دی سیرت ہے، نوجوانوں بزرگوں میرے محبوب پیغمبر دی سیرت ہے، اسے لئی سیرت نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا جلسہ رکھا گیا ہے تاکہ تانوں نبی پاک دی سیرت دا تعارف سمجھ آ جائے۔ پہلی بات نبی پاک دی سیرت دے بارے، کیف فیکم نسبہ، اے سردار ابو سفیان اس بات دا جواب دے، اس پیغمبر دا خاندان کیسا خاندان ہے؟ جواب دین لگے، ہوا فینا ذو نسب، سب تو اعلیٰ خاندان ہے، سب تو سونا خاندان ہے، سب تو پاکیزہ خاندان ہے، اور نبوت دا خاندان ہوندہ ہی اعلیٰ ہے، نبوت دا خاندان ہوندہ ہی پاکیزہ ہے، نبوت دا خاندان ہوندہ ہی اچھا ہے، اعلیٰ خاندان ہے۔ اچھا دوسرا سوال ہے، اس بات دا جواب دے، اس خاندان دے اندر کوئی بادشاہ بھی ہے یا نہیں؟ نہیں کوئی بادشاہ نہیں۔ اچھا میرا تیسرا سوال ہے، اس بات دا جواب دے، اس خاندان دے اندر کسی اور نے بھی اس طرح دا اعلان یعنی نبوت دا اعلان کیتا ہویا یا نہیں؟ سردار ابو سفیان جواب دین لگے، نہیں کسی بھی نبوت دا اعلان نہیں کیتا ہویا۔ میرا چوتھا سوال ہے، اچھا اس بات دا جواب دے۔ جی جی پوچھو۔ کہنے لگا اس بات دا جواب دے، فَأَشْرَافُ النَّاسِ يَتَّبِعُونَهُ أَمْ ضُعَفَاؤُهُمْ، اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ زیادہ تر امیر یا غریب، اس نبی دی نبوت نو تسلیم کرن والے لوگ زیادہ تر دولت مند یا کمزور۔ سردار ابو سفیان جواب دین لگا، اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ زیادہ تر امیر، ضعفاؤہم زیادہ تر غریب، دولت دے حوالے نال ماڑے لوگ، دولت دے حوالے نال کمزور لوگ۔ اہلاً و سہلاً مرحبا استادی المکرم، استاد الاساتذہ، محدث العصر، فضیلت الشیخ شیخ محمد بن عبداللہ شجاع آبادی حافظہ اللہ تعالی تشریف ینکے ہیں، اللہ آمنا قبول فرماوے۔ دعا کرو اللہ پاک شیخ محترم دی صحت دے اندر عمر دے اندر مزید برکت عطا فرماوے، شیخ محترم دا سایہ ساڈے سروں تے سلامت رکھے، اللہ رب العالمین شیخ محترم نو ہر شر تو محفوظ فرماوے، اللہ اپنی رحمتاں اور برکتاں دے سائے نصیب فرماوے۔ غور کرنا، چوتھا سوال، پہلے تین سوال نبی پاک دے گھرانے دے بارے، اچھا اس بات دا جواب دے، خاندان کیسا ہے؟ اعلیٰ خاندان، کوئی بادشاہ نہیں جی، کسی اور نے نبوت کا اعلان کیتا ہے؟ نہیں جی۔ اور چوتھا سوال نبی پاک دے یرانے دے بارے ہے، کیا سوال ہے؟ وہ امیر ہیں یا غریب ہیں؟ جواب ملیا زیادہ تر لوگ غریب ہیں، زیادہ تر لوگ کمزور ہیں۔ اور ذرا غور کرنا لوگو، نبی پاک دے یار دولت دے حوالے نال کمزور ضرور سن، لیکن نبی پاک دے یار دل دے بڑے امیر سن، ایمان دے بڑے مضبوط سن، وفا دے بڑے پکے اور پختہ سن۔ یہ سمجھ نہ آوے نبی پاک دی وفا دی مثال تے ذرا غور تے کرو، پیرائیں جتیاں کوئی نہیں سن، پتے بن کے گزارا کرتے رہے، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کی تھی۔ حضرات دی وقار پیٹ تے پتھر بن کے گزارا کرتے رہے، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کی تھی۔ درختوں دے پتے کھانے پہ گزارا کرتے رہے،
لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کی تھی. اور جدوں بھی محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں کو خرچ کرن دا حکم ارشاد فرمایا, انہاں اپنے گھر دی فکر نہیں کی تھی, انہاں اپنے بچیاں دی فکر نہیں کی تھی, انہاں اپنی جان دی فکر نہیں کی تھی. مصطفیٰ دے فرمان دی قدر کردے رہنے. کوئی اپنے گھر دا سارا سامان لے کے آ رہے ہے, کوئی اپنے گھر دا ادھا سامان لے کے آ رہے ہے, کوئی سخاوت دے ریکارڈ قائم کر رہے ہیں. اسی صحابہ تے باتاں تے کردے ہاں اور اج دے زنگی بھنگی صحابہ تے باتاں تے کردے نے. لیکن حیرانگی دی بات ہے, ساڈے محلے دے اندر مسجد بننی ہوئے, اسی دولت مند بھی ہاں, ساڈے کولوں پیسہ بھی ہے, ساڈیاں کوٹھیاں بھی بنیاں ہوئیاں نے, ساڈے کولوں مال و دولت بھی ہے. 6 مہینے مسجد دے چندے دا گلا لگا رہندا ہے, مسجد دے چندے دا مسجد زیر تعمیر ہے, وضو خانہ زیر تعمیر ہے, ایک سال بورڈ لگا رہندا ہے, لیکن پھر بھی وہ زیر تعمیر ہی رہندا ہے, پھر بھی وہ پایا تکمیل تک نہیں پہنچدا. قربان جاواں دے محبوب پیغمبر دے صحابہ تو جے رات دا اعلان کیتا ہے تے راتوں رات اپنا مال قربان کر دیندے نے, جے صبح اعلان فرمایا تے صبح صبح اپنا مال قربان کر دیندے نے. تو مانا ثابت ہویا لوگو نبی پاک دے یار دولت دے حوالے نال کمزور ضرور سن, لیکن دل دے بڑے امیر سن, ایمان دے بڑے مضبوط سن. 5واں سوال ہے, ایزیدون ام ینقصون. اچھا اس بات دا جواب دے, انہاں دی تعداد وچ اضافہ ہو رہی ہے یا کمی ہو رہی ہے؟ جواب ملیا اضافہ ہو رہا ہے. چھٹا سوال ہے, اچھا ذرا اس بات دا جواب دے, اس نبی دا کلمہ پڑھن والے لوگ کلمہ پڑھن تو بعد کوئی پھر گیا ہوئے, کلمہ پڑھن تو بعد کوئی مکر گیا ہوئے, کلمہ پڑھن تو بعد کوئی بے وفا ہو گیا ہوئے, کلمہ پڑھن تو بعد ہاتھ دے اوتے بیعت کرن تو بعد کسی نے بیعت توڑ دیتی ہوئے, پکا دا کافر لوگو انہیں ہلے تک نبی پاک دا کلمہ نہیں پڑھیا. میرے مصطفیٰ دے یاراں دی وفا دی گواہی دے رہے ہیں. اے اج دا پرانا کافر تے نبی پاک دے یاراں دی وفا دی گواہی دیندا سی, اے اج دا نواں کافر تے کچا کافر جڑا نواں ہویا پھردا ہے ہلے پکا نہیں بنیا. اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ تے ایمان تے اعتراض اٹھاندے پھر گئے سن. اس وقت دے کافر نبی پاک دے یاراں دی وفا دی گواہی دیندے سن, تے اج دا منہ مونا دے نبی پاک دے صحابہ کرام پھر گئے سن. استغفر اللہ معاذ اللہ. پہلا سوال, پہلے 3 سوال نبی پاک دے گھرانے دے بارے, سارے مل کے بولو. نبی پاک دا گھرانہ اعلیٰ گھرانہ ہے, تے نبی پاک دا یارانہ بھی, نبی پاک دا گھرانہ بھی, نبی پاک دا یارانہ بھی. 7واں سوال یہ ہے, اس پیغمبر نے کدی زندگی دے اندر جھوٹ بھی بولے کہ نہیں جی کدی نہیں بولے. 8واں سوال یہ ہے, انہیں کدی وعدہ خلافی نہیں جی آج تک وعدہ خلافی نہیں. 9واں سوال یہ ہے, کدی تو نال جنگ شنگ انہیں کہ ڈوری دی طرح ڈول دی طرح کدی انہاں دے ہاتھ کدی ساڈے ہاتھ. ہن غور کرنا, پہلا 3 سوال نبی پاک دے گھرانے دے بارے, آپ دا گھرانہ بھی بولو سارے. دوسرے 3 سوال نبی پاک دے یارانہ دے بارے, آپ دا یارانہ بھی. اور تیسرے 3 سوال نبی پاک دے کردار دے بارے, آپ دا کردار بھی. آخری بات جدی طرف میں تو لینا چاہتا سا, آخری بات, ماذا یامرکم, ماذا, ہن غور کرنی ہے تساں, ماذا یامرکم. اے سردار ابو سفیان, وہ تمہیں حکم کیا دیتا ہے, وہ تنو حکم کی دیندے. میں آسان کر کے مانا کرا, مفہومی طور تے اپنے شیوخ دی موجودگی ہے میری طرف توجہ کرنا لوگو, آسان کر کے مانا کرا تے انشاءاللہ دعا ملے گی. سوکھا کر کے مفہومی مانا کرا تو مبالغہ آرائی نہیں ہوئے گی اور غلط نہیں ہوئے گا. ماذا یامرکم, وہ نبی تنو حکم کی دیندے, ایدہ سوکھا جا مانا ہے بڑھے گا. اس نبی دیاں حدیثاں تے سنا, اس نبی دے فرمان تے سنا, اس نبی دے بول تے سنا, اس نبی دے فرمان تے سنا. ماذا یامرکم, اس نبی دے حکم تے سنا, اس نبی دا پیغام تے سنا, اس نبی دی دعوت تے سنا. اوے مسلمانوں ذرا غور کرنا, اس بات نہیں میں توڑے سامنے پیش کرنا چاہتا سا. ماذا یامرکم, اے مطالبہ کسے مسلمان تو نہیں ہو رہا, اس وقت ایک کافر کو نہ ہو رہے ہے. اس نبی دیاں حدیثاں تے سنا, کہہ سکتا سی جدوں میں کلمہ ہی نہیں پڑھیا تے میں کیوں یاد کراں حدیثاں, جدوں میں کلمہ ہی نہیں پڑھیا میں کیوں یاد کراں حکم, جدوں میں منیا ہی کوئی نہیں تے میں کیوں یاد کراں پیغام, مینوں نہیں آندے تے میں نہیں سنا سکدا. کافر نے انکار نہیں کیتا, اکو
جگہ تے کھڑے ہو کے میرے مصطفیٰ دیاں 5 حدیثاں سنائیاں نے. اور کرنا لوگو اج دے مسلمان کولوں کوئی عیسائی مطالبہ کرے, کوئی یہودی مطالبہ کرے, کوئی ہندو مطالبہ کرے, تو بڑا مسلمان بنیا پھرنا ہے, تو آنا ہے میں مومن ہاں مسلمان ہاں تے نبی پاک نال محبت دے دعوے کرنا ہے. ذرا نبی پاک دیاں حدیثاں تے سنا, زبان چپ ہو جاندی ہے. آندا جی میں کدی نہیں سنائی, ایتھے اپنی مسیح تے یاد لئیے نا, اپنی مسیح تے یار اذان تے دے. آندا قاری صاحب اللہ بنا لو, میں بھلا کدی اذان دتی ہے, بھلا میں کدی نہیں دتی اذان. اگوں ہس بھی پیندا ہے, اگوں ہس بھی پیندا ہے, میں کدی اذان نہیں دتی. ایتھے آ جو نا چل تکبیر ہی پڑھ دے قاری صاحب, بس او تکبیر بابے شاہ پڑھ دے, میں کدی تکبیر شبیر نہیں پڑھی. تیرے کول بکواس ہی سنو, بس بکواس ہی آندی ہے, تینوں چگلی آندی ہے, بس تکبیر اور اذان تیرا ذمہ نہیں. شرم تے ہونی چاہیے, جھوٹ بولن لگیاں شرم تے ہونی چاہیے, بہتان لگان لگیاں شرم تے ہونی چاہیے, الزام لگان لگیاں شرم تے ہونی چاہیے, گانے گان لگیاں شرم تے ہونی چاہیے, چگلی کرن لگیاں شرم تے ہونی چاہیے, جگتاں اور چٹکلے مارن لگیاں شرم تے ہونی چاہیے, کسی دا مذاق بنان لگیاں, اے حدیث سنان لگیاں, اذان سنان لگیاں, تکبیر پڑھن لگیاں, کیڑی چیز دی شرم؟ میں نو شرم آندی ہے جی, میں کدی نہیں اج کیتا. بڑا خوش نصیب ہے تو کدی اذان نہیں دیتی, بڑا خوش نصیب سمجھنا تو اپنے آپ نو, تو کدی تکبیر نہیں آکی, تو سیانا ہے. کسے دی زندگی دے بارے جے پچھن تے آؤ تے پوریاں کتاباں کھول کے رکھ دینا, او دے بچپن تو لے کے بڑھاپے تک دی زندگی تینوں سارا پتہ ہے. او سانوں پتہ ہے جڑا حاجی بنیا پھردا نا, چھوٹے ہوندیاں کی کردا رہے مینوں پوچھ, اے دی جوانی کیویں گزری ہے سانوں پتہ ہے, دی رنگین جوانی کتاباں کھول دینا. کسے دی بیٹی دا ذکر ہوئے, پردے چرین والی بیٹی, کتاباں کھول کے سامنے رکھ دینا, میرے کو پوچھ میں دسائے دی تھی کیویں ہے. کسے دی بیوی دا ذکر, کسے دی بہن دا ذکر, کسے دی ماں دا ذکر, تے انج کتاباں کھولی پھر دے ہو. غیبت دیواری آوے تے کتاباں کھلیاں پیاں نے, حکمت دیواری آوے تے میں نمبر 1 ہاں, سیاست دیواری آوے تے پہلا نمبر میرا ہے, صحافت دیواری آوے تے میرے تو بڑا تبصرہ نگار کوئی نہیں, میرے تو بڑا کالم نگار, میں ہی سب تو بڑی صحافت سمجھنا. مینوں پتہ کی صحیح ہے تے کی غلط ہے. دنیا داری دا ماحول ہوئے تے چڑھ چڑھ کے بول دیو, جے حدیث اور قرآن دیواری آوے تے زبان چپ ہے, جے زبان درازی کرن دیواری آوے مدارس دے بارے تے اگے اگے. انہاں مولویاں کیتا کی ہے جی, ساری زندگی چندے ہی کھا دینے نا, کیتا کی ہے جی. انہاں اے ہوئی کیتا ہے تواڈے ایمان دی حفاظت کیتی, انہاں رب دی توحید دی حفاظت کیتی, انہاں رب دے قرآن دی حفاظت کیتی, انہاں سونے مصطفیٰ دے فرامین دی حفاظت کی, انہاں صحیح عقیدے دی حفاظت کیتی ہے. میرے اگر مشائخ اور محدث نہ ہوندے, مینوں دسو تانوں نبی پاک دی رفع الجنین والی سنت کون دسدا؟ ان محدثین نے, ان مشائخ نے بڑیاں بڑیاں مشکلات برداشت کیتیاں نے. کدی کلیاں بہ کے ان شیوخ کو پوچھیا کرو کتنے مشکل دور ہے. اج کل تے سہولتیں بڑیاں نے, اج کل تے پکھے لگے ہوئے نے, انہاں بغیر بجلی دے اتے, انہاں بغیر کھان سہولیات دے کیویں تعلیم حاصل کیتی ہے. کتنے مشکل دور دے اندر تعلیم حاصل کر کے اپنیاں خوشیاں غمیاں سب قربانیاں دے کے مدارس دے اندر بیٹھے ہوئے نے. انہاں دا دل نہیں کردا ہے سیراں کرن. زبان درازی, میری زبان تو غور کرنا, میں مکان لگا بات نو لوگو, میری زبان تو یہودی محفوظ ہے, میری زبان تو عیسائی محفوظ ہے, میری زبان تو ٹرمپ محفوظ ہے, میری زبان تو ہندو محفوظ ہے. میری زبان جدوں بھی بکدی ہے کسے مسلمان نو بکدی ہے. میری زبان تو جدوں بھی اعتراض اٹھے کسے مدرسے تے اٹھے, کسے عالم تے اٹھے, کسے محدث تے اٹھے, کسے فقیہ تے اٹھے, کسے امام تے اٹھے, کسے قاری تے اٹھے. میری زبان تو سب گندے محفوظ نے. میری زبان چل دی ہے تے اپنی مسجد دے امام دے بارے, اپنی مسجد دے قاری دے بارے چل رہی. کیسی زبان ہے بھئی یہ؟ اس تو سارے گلوکار محفوظ. ایک ایسی زبان ہے, اس تو سارے بدکار محفوظ. اے زبان اعتراض اٹھان دیئے تے ایک وقت دے امام تے اٹھان دیئے. ماذا یامرکم, اے سردار ابو سفیان اس بات دا جواب دے. او نبی تنو حکم کی دے کی دے نے, او نبی دے فرمان کی نے, اس پیغمبر دیا حدیثاں کی نے. میں محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم یا 5 حدیثاں اس وقت سردار ابو سفیان نے سنائیاں. غور کرنا, جی آج تک یاد نہیں نہ کیتیاں بزرگوں یاد کر لو, بزرگوں نوجوانوں یاد کر لو. میں نے اس وقت بڑا دکھ ہویا, خوشی بھی ہوئی اور بڑا دکھ بھی ہویا, افسوس بھی ہویا. ساڑی امت کس طرف چلی گئی ہے؟
اہلاً و سہلاً مرحبا معزز مہمانان گرامی تشریف لے آ چکے ہیں. میں اپنی بات نو انشاءاللہ ختم کرن دے ارادے چاں. آخری پیغام سن لو. اس وقت بڑا دکھ اور تکلیف ہویا اللہ دی رحمت و توفیق نال مسجد نمرہ جلال آباد شمالی دے اندر ساڑی ہر سال دی عادت ہے. آج تو 4 سال پہلے اساں سلسلہ شروع کیتا. رمضان دے آخری عشرے دے اندر دور دراز تو ادھروں ادھروں لوگ کٹھے کر کے اعتکاف تے بٹھائی دینے. میں الحمدللہ آخری 10 دن دور دور پروگرامات تے نہیں جاندا. انہوں نے حدیث پڑھانا، قرآن کریم دا ترجمہ پڑھانا. اس وقت ایک دکھ بھی ہویا اور اس وقت ایک خوشی بھی ہوئی جدوں 50 سال دا بندہ، ویڈیو ساڈے کول موجود ہے، 50 سال دا بندہ سٹیج دے اوتے حدیث سنان واسطے آیا تے رون لگ پیا. کہنے لگا 50 سال دے قریب میری عمر ہے، اج تک میں اپنی زبان وچوں نبی پاک دی حدیث بیان نہیں سی کیتی. ہن میرے کول اس جگہ دے اوتے 50 حدیثاں سن لو، میں سنان نوں تیار ہوں. المیاں ہے بندے 60 سال دی زندگی گزار جاندے نے، ایک حدیث سنان دی کدی توفیق نہیں ہوئی، کدی توفیق نہیں ہوئی. اس تو وڈی ساڈے واسطے بدبختی کیا ہو سکتی ہے کہ میں اتنے سال زندگی گزار جا، مینوں اذان دین دی کدی توفیق نہیں ہوئی، مینوں تکبیر آکھن دی کدی توفیق نہیں ہوئی، مینوں تلاوت کرن دی کسے دے سامنے کدی توفیق نہیں ہوئی. سردار ابو سفیان نبی دیاں حدیثاں سنا، وقت دا کافر 5 حدیثاں سنائیاں. کہنے لگا یقول عبد اللہ وحدہ ولا تشرکو بہ شیئا. اس پیغمبر دی پہلی دعوت ہے اللہ وحدہ، جڑا اکیلا اللہ ہے، صرف اسے دی عبادت کرنی ہے، اکیلے اللہ دی عبادت کرنی ہے، اس دے نال شریک کسے نہیں ٹھہرانا. وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ. پیو دادا جڑا بھی حکم دین دین دے خلاف، اللہ دے ادھر رسول دے خلاف، اس حکم نو چھوڑ دینا ہے. دوسری حدیث وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ، وہ نبی صلی نماز دا حکم دیندا ہے. وَالصِّدْقِ، وہ نبی سچائی دا حکم دیندا ہے. وَالْعَفَافِ، وہ پیغمبر پرہیزگاری دا تزکیہ نفس دا حکم دیندا ہے. وَالصِّلَةِ، وہ پیغمبر صلہ رحمی دا حکم دیندا ہے. اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ قرآن و سنت وچوں بیان کیتا اللہ مجھنا چیز سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ اجدائے پروگرام قبول و منظور فرمائے. شیخ عبد المنان عابد صاحب، شیخ ریاض عاقب صاحب حافظہم اللہ، انہاں دی اللہ رب العالمین محنت کوشش کاوش قبول و منظور فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.